8 دن دا پیدل سفر کیتا ہے کتے پانی لبا تے کتے نہیں لبا کتے پتے کھا کے گزارا کر لیا وے عرض کردا پیا میں جناب جی ویکھیا کہ یہ جوان بیبیاں 2 با پردہ کھڑیاں نے جناب جی کنویں تے کھڑے نے نبی نے ویکھیا 2 بیبیاں کھڑیاں کھانیویاں کر لیاں انہاں بنی اسرائیلیاں نے اپنیاں بکریاں نو پانی پلایا بچیا کچیا روڑ دیتا ہے انہاں دیاں بھکھیاں تے تشیاں بکریاں زمین تے جیباں رگڑدیاں پیاں نے جدوں نظر پئی کہندے نے کالا ما خطبکما نہیں میری بہنوں جوان بیبیاں دا کی کام ہے ایتھے مرداں دے اندر کھڑیاں نے کالا ما خطبکما ایتھے کی وجہ ہے جناب جی انہاں بیبیاں دیاں اکھاں نیویاں نے اکھاں چانسو آ گئے کہندیاں وا ابونا شیخ کبیر وے ویر سارے مرد نے اسی عورتاں میں ویر ساڈا کوئی نہیں تے باپ پونج بڈھا وے اکھاں چانسو آ گئے آندیاں بڈھا باپ شعیب تے پت کوئی نہ ہیاں تیاں ہی بکریاں 4 دیاں بھلا شعیب دا نہیں سی جی کردا چکھا لذت ایس بہار دیاں ہن کون پوچھے تو کی کردا ایتھے مرضیاں رب غفار دیاں در اصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں خردگار دیاں عزیزاں نے من اے بیبیاں دیاں اکھاں چانسو نکلائے کلے بھکھے نبی نے فسقالہما 20 بندیاں جنہاں بوکا پانی دا کڈیا انہاں لوکاں دیاں بکریاں نو پانی پلا دیتا تے نبی نے انہاں دی واسطے اے وی نہیں کہا کہ مینوں کوئی اپنا ایڈریس ہی دے دو مینوں کوئی اپنا نمبر ہی دے دو مینوں کوئی اپنے گھر دا ایڈریس ہی دس دو مینوں اپنی کوئی ویلی دا ایڈریس دس جو انہاں دیاں بکریاں نو پانی پلایا واچھاں چلیاں پیاں رنگ پیلا پیا ہے کتے پانی لبا تے کتے نہیں لبا کتے پتے کھا کے گزارا کیتا ہے اے بھی کہہ سکدے سی آ 2 بکریاں ہی کرو میں دودھ ہی پی لواں نبی نے بکریاں بھی نہیں منگیاں انہاں دیاں بکریاں نو پانی پایا اور سن لاؤ تو کسے دی بچی نو موٹر سائیکل تے لفٹ دے کے او دی عزت دا دشمن بن جانا ہے کسے دے گھر چ زکات دا فارم دے کے او دی عزت دا دشمن بن جانا ہے تو اپنے چاچے دی عزت دا خیر خانی اپنے مامے دی عزت دا خیر خانی اپنے پھپھے دی عزت دا خیر خانی اپنے محلے دی عزت دا خیر خانی اپنے ہمسائے دی عزت دا خیر خانی اپنے ملک دی عزت دا خیر خانی تو اپنے شہر دی عزت دا خیر خانی نبی سامنے پردیس چ کھڑا ہے انہاں دیاں بیٹیاں نو نمبر نہیں منگیا آئی ڈی ایڈریس نہیں منگیا حویلی دا ایڈریس نہیں منگیا انہاں کو مطلب نہیں لیا انہاں دیاں بکریاں نو پانی حل جزاء الاحسان الا الاحسان اللہ پاک دا قرآن کہندا تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان نیکی دے کماں چ ساتھ دینا اللہ واسطے دینا میں بابے بلے نے شعر لکھیا وے کہندے چل بلیا ہن اوتھے چلیے جتے ہون سارے انے نہ کوئی ساڈی ذات پہچانے نہ کوئی سانو منے اللہ واسطے نیکی کریے جناب جی اجر اللہ نے دینا میں نیکی اللہ پاک دی نبی جی رضا علی کری دیے انہیں نیکی کیتی ہے نبی نے پردیس دے اندر تے بیبیاں نو نمبر نہیں منگیا آئی ڈی ایڈریس نہیں منگیا انہاں دی عزت دے دشمن نہیں بنے او تیری فیکٹری چ کسے دی تی کام کرنا جے او تیرے سپروائزر تو لگ کے تے جی ایم تک سارے او دی عزت دے دشمن بن جاندے او کسے گڈی دے وچ بیٹھ کے جاوے ڈرائیور تو لگ کے کنیکٹر تک او دی عزت دے دشمن جے کو کھڑا تے او وی او دی عزت دا دشمن تیرے کول تے تیرے مسلمان دی بیٹی محفوظ نہیں عرض کرنا چاہ رہا میں تینوں کیڑا مسلمان کہے گا اج تیرا نقشہ سامنے کردا پیا ہے میرا دکان تے جاوے تے لڑکے ہاس کے گلاں کر جے مارکیٹ چ جاوے لوکی واضح کس دینے جے پارک چ جاوے تے لوکی واضح کس دینے جے بازار چ جاوے تے لوکی واضح کس دینے پر آوی تے دیکھ لا حضرت موسیٰ نبی سامنے کھڑے نے انہاں دیاں بکریاں نو پانی پایا ہے نمبر بھی نہیں منگیا آئی ڈی ایڈریس بھی نہیں منگیا انہاں دے گھر دا تا پتہ بھی نہیں منگیا پانی انہاں دیاں بکریاں نو پلایا کنڈی عرش والے دی کھڑکا دتی رب انی لما انزلت الی من خیر فقیر آدھے ربا سونیا مینوں روٹی چاہی دیئے چھیڑو چھاڑو سب جنگل دے شام گرانو کھانے مینوں بھی میرے ربا لاویں کتے ٹکانے تقریر دا نچوڑ سن لاؤ چند منٹاں دی بات ہے پھیڑو چھاڑو سب جنگل دے شام گرانو دانے
مینوں بھی تو میرے ربا لاویں کتے ٹکانے ادھر بکریاں ناب جی انہاں دیاں پانی پیا کنڈی عرش والے دی کھڑکا دیتی آندے فریدا موتو بھوک بری جڑی راتی لتھی دی نے پھر کھڑی لاپا فرماندے نے تو روٹی نوٹی منگیے شام نو دتی دی نے پھر منگے گا تو روٹی دیاں گلاں کرنا ہے اسی پکاؤن والی دے انتظام کر دے پے روٹی مانگنا ہے میں بوٹی دے انتظام کر دینے پہ آ سن لو ذرا جملہ تو روٹی مانگنا ہے اسی بوٹی دے انتظام کر دے پہ اے بیٹیاں ویلے تو پہلے چلے گیاں نبی شعیب علیہ السلام ویکھیا تیاں ویلے تو پہلے آ گیاں آندے نے جد ماں لے آمن دا ویلا ہووے حضرت اٹھ کھلووے شعیب پیغمبر نال ہتھاں دے ہر بکری نو ٹووے بکریاں کچھ تو رجیاں ڈٹھیاں تے کتھوں جے آج رجاں پوچھن لگا او جائیاں کولو اج ویلے تو پہلوں ہی آیاں نبی نو فکراں لگ گئیاں اج بیٹیاں ویلے تو پہلوں آ گئیاں تے بکریاں بھی زیادہ رجیاں ہوئیاں او تمہیں فکر کریا کر میری تنخواہ تے 10,000 ہے میری بیٹی کول 5,000 دا موبائل کتھوں آیا وے میری تنخواہ تے 20,000 ہے میری بیگم روز گوشت کتھوں پکاندی ہے ویرا غیرت روز روز نہیں لبدی میرے ویرا دولتاں لب جاندیاں عزتاں گئیاں کدی مڑیاں نہیں کپڑے لب جاندے نے عزتاں گئیاں کدی مڑیاں نہیں میرا موبائل لب جاندے نے عزتاں گئیاں کدی مڑیاں نہیں تمہیں کدی غور رکھیا کر میری بیٹی 10 بجے کالج چوں آندی ہے اج رات دے 1 بجے کیوں آئی ہے تمہیں پرچور رکھیا کر تمہیں پیچھا رکھیا کر تمہیں ریکی کریا کر نبیاں ورگا تے تو نہیں ہو سکدا نبی شعیب علیہ السلام اپنیاں بیٹیاں نو آندے نے نہیں میریو بیٹیوں اج ویلے تو پہلو ہی آ گئیاں جے میاں طارق صاحب عظمت صحابہ کرن سن قرآن والے ہو ایسا جملہ بڑا قیمتی ہے لوگوں میں تانوں ایک دوستہ گل دساں اس جگہ تے میرا دل خون دے آنسو رو رہا ہے وہ کتنا حیا والا نبی سی جنہیں نہیں ویکھیا میریاں بیٹیاں تے کم کر کے نالے بابے دا پیٹ پال دیاں پیاں نے نالے گھر دا کم کاج کر دیاں نے نالے باروں پنا دی دنیا دے تے بکریاں چار کے آندیاں نالے مینوں پتر بن کے وکھاندیاں پیاں تے بیٹیاں دے بھی حوصلے سی کہ جنہاں نو باپ کہے اج ویلے تو پہلو ہی آ گئیاں جے انہاں نو غصہ کر لینا چاہیدا سی کہ بابا تو ساڈے تے شک کرنا ہے آخر نبی دیاں تیاں میرے ویراں نبی دا حوصلہ سی ایڈا وڈا جگرا کر کے نبی نے پوچھیا ہے نی میریو بیٹیو اج ویلے تو پہلو ہی آ گئیاں جے تے اج آ وی وقت تو پہلو گئیاں جے اج بکریاں بھی زیادہ رجیاں تمہیں کدی فکر کیتا ہے میری تنخواہ تے 8,000 ہے میرے گھر روز نہ بریانیاں کتوں پکدیاں نے کدی تمہیں فکر کیتا ہے میری تنخواہ تے 20,000 ہے میرے ہر پتر کول موبائل کتوں میں میری بیگم دے کول 20,000 دا سوٹ کتوں میں میری بیٹی کول 10,000 دا موبائل کتوں ہے وہ کدی پوچھیا ہی تیری بیٹی کالج جاندی ہے وہ دے کول آئے دن موبائل دا رنگ کو بدل داوے تیرے کول نہ جی خبر ہی کوئی نہیں ہوندی کہ تیری بیٹی کول موبائل کنے دنوں بعد بدلدا ہے تیری بیٹی کول کنیاں مہینیاں چ کنے موبائل بدل دے نے تینوں پتہ نہیں پھر تو اپنے بیٹیاں دیاں جیباں تے کدی غور نہیں کیتا کہ پڑھن تے سکولے جاندا ہے ایدی جیب چ 20,000 روپیہ کتھوں آیا ہے ایدی جیب چ 10,000 کتھوں میں تمہیں کدی اپنے بیٹیاں نو پوچھیا ہے میرے بیٹیوں دسو تے صحیح 10,000 روپیہ کتھے خرچ کیتا ہے میرا تیرا بیٹا لوکاں دیاں بیٹیاں نو اپنی جناب جی جوانی تباہ کرن واسطے اپنی قبر گندی کرن واسطے عرش دا سایہ نہیں ملے گا میرا شاب النشان فی عبادت اللہ جڑا جناب جی جوانی چ اللہ تو ڈر کے بات کردا ہے اللہ دے عرش دے سایہ تھلے ہوے گا پر اج تمہیں کدی اپنے بچیاں دی جوانی دا خیر خواہ بنیا ہے او میرے پترو تسی بالغ ہو گئے جے اے موبائل تے ساری رات گلاں کدے نال کر دے جے انٹرنیٹ تے چیٹ کدے نال کر دے کدی تمہیں راتاں نو اٹھ کے ویکھیا ہے میریاں بیٹیاں کتے موبائل تے گلاں تے نہیں کردیاں میریاں بیٹیاں کتے انٹرنیٹ تے کسے غیر محرم نال چیٹ تے نہیں کردیاں تمہیں کدی کمرے چ اٹھ کے ویکھیا ہے تیرے گھر چ تے اتنی بغیرتی آ گئی ہے تو کمرے ہی علیحدہ بنا دیتے نے اگے پہلے غیرت والے اپنیاں بیٹیاں کول منجیاں ڈاندے سی اپنیاں بیٹیاں دے کول ہی بیڈ روم
قائم رکھدے سی ماں تے باپ جڑا ہے اپنیاں بیٹیاں دے کول سوندا سی تیاں نو ڈر ہوندے سی میرا بابل میرے کول ہے میری ماں میرے کول ہے پر اج تیری غیرت کدھر گئی ہے اج کدھر تیرا معاملہ گیا پترو دھیان میرے ول کر ذرا اج ویرا فکر دیاں باتاں اے چند منٹ دی بات اینو پلے بن لاؤ میں پوچھنا چاہ رہا ہے اے تقریر دا نچوڑ ہے او تینو کیوں نہیں دوستا غیرت جاگ دی تو اپنے بیٹیاں دی جوانی دا دشمن بنیا ہے تو اپنیاں بیٹیاں دی عزت دا دشمن خدا بنیا ہے اے موبائل تیری غیرت دا دشمن ہے انٹرنیٹ تیری غیرت دا دشمن ہے اے کمپیوٹر تیری غیرت دا دشمن ہے پر دشمن کدوں بنے گا جدوں تو اے تے راکی نہیں کرے گا موبائل رکھنا گناہ نہیں انٹرنیٹ رکھنا گناہ نہیں کمپیوٹر رکھنا گناہ نہیں سی ڈی رکھنا گناہ نہیں پر ویرو دا استعمال غلط گناہ ہے جدوں تیریاں بیٹیاں انہوں غلط یوز کرن گیاں ادو تیرے واسطے ویرا وبالے جان بن جائے گا ایک دن آئے گا تینوں ملا بھی چھڑنا پہ جائے گا لوکی کہن گے فلان دی بیٹی شین میم دے نال پکڑی گئی ہے ویرا فلان دے نال دوڑ گئی ہے آخر ایک دن تیری غیرت دا جنازہ کی نکلے گا تیرا پتر کسے دے بچے نو گولی مار دے گا انہیں میری بہن مل ویکھیا وے تے جے کدی تو پہلے ہی کنٹرول کر لیندا نا تینوں محلہ چھڈنا پیندا نا تینوں شہر چھڈنا پیندا میں تو پہلو ہی اپنا معاملہ ٹھیک کر لیندہ ہوں پہلو ہی ناصر مدنی دیاں گلاں پلے بن لاؤ حل حیاء من الایمان حیاء ایمان دا حصہ وے ہاں دیکھ لاؤ نبی دیاں تیاں غصہ کیتا ہاتھ کھڑے کر کے دسو نبی دیاں تیاں نے غصہ کیتا